السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے۔ ڈیرے آئے آں تے دھند چیک کرو، کوئی لہہ گئی جے تے دھپ وی تے سورج ماڑا ماڑا نظر آ رہیا۔ او ویکھو تے لشکاں پیا تے ماردا اے۔ ہن ویکھو دھند لہہ گئی اے تے ایہہ انج جھڑ جھڑ ای اے تے دھپ نکلدی اے کہ نہیں۔ تے مجھاں جیہڑیاں نیں اوہ کھلوتیاں نیں ساریاں، پٹھے شٹھے کوئی نی کھرلی چ۔ تے باقی پانی شانی تے ہوری ڈاہ گئے ہن تے ٹائم ہن 12 ہو گئے نیں تے ہن لیاؤنے آں پٹھا چک کے تے پٹھے کترنے نیں مجھاں واسطے تے کترنے آں پٹھے۔ تے اوہ اگ بالی، دھپ انج ای نکل آئی۔ بس ایہنوں ریجھ آئی۔ اوہ ہن آپوں ٹر گیا جے جیہنوں ریجھ سی۔ کتھے گیا وے؟ او لکڑاں گلیاں نیں، اُرے آ۔ چیک کرو، دھپ نکل آئی جے تے حویلی آلے آ کے سارے ہن دھپ سیکن لگے نیں۔ مجھاں شجھاں ساریاں سکون نال، وچھیرا وی باہر آ کے کھلوتے آ تے تایا ابو مارن لگے نیں واہی پٹھیاں کترنے واسطے۔ تے احمد صاحب چیک کرو، ادھر اگ لگی اے تے سیک رہے جے۔ تے احمد صاحب نالوں نال لیائی جا رہے نیں پٹھا، تے پٹھے اساں کل دے ای لے آندے نیں تے اوہی پئے نیں۔ تے اج پٹھے کوئی نئیں لیاندے، ٹائم 1 ہو چلے۔ تے ہن کترنے آں پٹھے تے فیر 2، 2:15 وجے جیہڑا نا مجھاں نوں پا لاں گے۔ چیک کرو، احمد صاحب پٹھا لئی جا رہے نیں۔ تے شہاب صاحب اُتے چادراں تے دھری جا رہے نیں۔ پٹھا آ گیا جے تے ہن لاہنے آں سٹالا تے فیر کترنے آں۔ اک واری پٹھیاں دی کتر لئی جے تے ٹوکا جیہڑا اوہ کاچڑ کڈھن لگ گیا سی، تد واسطے جیہڑا نا ہن واہی مارن لگے۔ ہن فیر اک کتر گھتے دی۔ اک واری کتر گھتی۔ کاچڑ اگلیاں نوں کی پتہ کاچڑ۔ ہاں، دس۔ لمے تیلے جیہڑے کڈھدا وچوں ٹوکا۔ ہاں، جنج اوہ پئے نیں۔ ایہہ۔ او بھئی، جیہڑا میں دو واریاں پٹھیاں دیاں کتر چھڑیاں جے، تے چیک کرو ریڑھی تے پٹھے کنے کو رہ گئے نیں، اک واری دے رہ گئے جے۔ شہاب صاحب اگوں جیہڑا نا تیجی واری واسطے پٹھا لئی جا رہے نیں۔ تے باقی ہن جیہڑا نا 2 وجے مجھاں نوں پٹھے پانے نیں تے ٹائم 1 وج کے تے 34 منٹ ہو گئے جے۔ ہن گھوڑی نوں باہر کھلیاں چھڈنا اے۔ اوتھے پائے تے میں بہنا، پائے تے۔ اوتھے آ پیا کرنی۔ میری ویڈیو بنا، ٹک ٹاک چینل دا۔ اوتھے لے وے، میں لے تنا۔ ڈر لگدا اے۔ لو جی، اوہ آہندا پیا ہن کریلا لین جاؤ، ہن کریلا لین میں جانا۔ کریلا دیو۔ ہن کریلا لینے تے کول جانے آں۔ ایہہ کریلا لے لیا جی، ہن جانے آں اوتھے۔ اج تک جھولا لینے آں میں گھوڑی تے۔ چلو جی، ایہہ اپر آئے سی۔ اوہ نس گئی سکولوں۔ وڈا گھوڑی گل۔ استاد جی جا رہے نیں گھوڑی لے کے۔ ویکھو گھوڑی دی ٹور۔ گھوڑی ٹور کڈھاؤندا پیا۔ ہو گیا جی۔ فیر نس جا۔ اج وصی صاحب نوں شوق آیا سی گھوڑی تے جھوٹا لینے دا، تے اوہناں نوں بہایا، ہن جھوٹا لے رہے نیں۔ وصی، چس آ رہی اے؟ چل ہاں۔ وصیا، تیرے تے اوہناں چول کیوں نہیں پائے؟ اوہناں آکھیا ایہہ چوڑ اے تے چوڑاں دے چول۔ لے وصی، ہن خوش ایں؟ چس آؤندی اے؟ چل ہاں۔ لے تیرا بھرا بہہ گیا نا۔ ہاں جیہڑا۔ بھئی گھوڑی نوں اندر پا چھڈیا جے تے ٹائم 3 ہو گئے نیں تے ایدھر آ گئے نیں چول، بریانی۔ تے ہن کھانے آں پہلاں چول، چول کھا کے فیر دھاراں the time ہو چلا، فیر کڈھاں گے دھاراں۔ چول شول کھا لئے نیں تے احمد صاحب نے، جیویں اسیں گھوڑی تے اوٹا لے رہے ہاں تے پٹھے پا رہے ہن مجھاں نوں، تے مجھاں پٹھے کھا رہے نیں۔ تے ٹائم ہو گیا جے دھاراں دا، تے ہن طیب ہوری کڈھن لگے نیں دھاراں۔ تے پٹھے جیہڑا اک واری تے کترے پئے نیں، ایہہ دوجی واری کترنے نیں تے کل پٹھے فیر لیاؤنے نیں۔ نہ، نہیں پیندا۔ رسا تھلے سٹیا ای نا، پڑچ گیا۔ چو وی کھڑی جے۔ تے ہور جیہڑا نا دھاراں پئے کڈھدے جے تے پٹھا اپنا چیک کرو، سارا مک گیا جے، تھوڑا جیہا رہ گیا۔ تے پٹھے وی اپنے کول تھوڑے ای نیں جیہڑے اسیں وڈھ کے لیاؤنے آں۔ جیہڑے لوک پنڈ لا ویہندے نیں، اوہناں نوں تے پتہ ای ہووے دا۔ ایہہ پٹھے اگوں بیجے نیں تے چیک کرو، ایہہ نکے نیں۔ تے فیر جیہڑا نا اوہ پہلاں ادھر بیجے نیں پٹھے، جتھوں اسیں ایس ٹائم وڈھ کے لیا رہے آں، اوہ وی پٹھے تھوڑے ای نیں، بڑے کڈھے تے 2-3 ہفتے کڈھن دے۔ تے پٹھا وی اپنا 2-3 ہفتے ای ہن کڈھے دا۔ تے ہن جیہڑا نا یا بھو منگانا اے، مطلب کہ توری، تے یا فیر کجھ ہور کوئی بندوبست کرنا ای پینا اے پٹھیاں، کیونکہ مجھاں نوں پانی نیں۔ تے باقی جیہڑا نا پٹھا اپنا مک گیا۔ آ کہ تیرے کول گھوڑی تے نہیں بہی جاندا تے وسی بہہ گیا سی اج۔ ویکھیں فیر۔ او بھائی، جیہڑا نا طیب ہوری دھاراں کڈھی آؤندے نیں تے اسیں جیہڑا نا نکیاں کٹیاں نوں پانی ڈاہنے آں۔ جیکٹر دا پیپ لا لیا اوزی نال تے ہن ایتھوں اک ڈرمی بھرنے آں پانی دی تے پانی ڈاہنے آں فٹافٹ مجھاں نوں۔ تے وسی صاحب اج گھوڑی تے اوٹا لے لیا، واہوا دناں توں پئی آندے ہن تے اج اساں آکھیا چلو تھوڑا جیہا اوٹا اوہناں نوں دے چھڈنے آں۔ چیک کرو۔ تے ویڈیو چوکھی کوئی نہیں بنائی تے باقی ہن ڈاہنے آں مجھاں نوں پانی، ساریاں نوں۔ پانی ڈاہنا شروع کر چھڈیا، گھوڑی نوں پانی ڈاہ چھڈیا تے ہن جیہڑا نا ایہہ کٹیاں نوں پئے ڈاہنے آں۔ ایدھر چیک کرو، اج واہوا دناں بعد شافے صاحب ڈیرے آئے نیں۔ کیوں بھئی شافے؟ ہیں، منہ تے ایدھر کر۔ او ویکھ، پانی ڈوہ چھڈن لگی کٹی نال۔ کم نہیں کرانا سانوں؟ کم تے کرا نال۔ آ پانی لدھ وچ دابڑے دے۔ کم کرا نال، ڈیرے آئے آں۔ آئے بس شافے ساڈے کول آیا پروہنا، ہے نا؟ اج ٹر وی جانا وے، اج ولاگ بنانا پیا۔ اج ٹر جانا ای؟ ہاں۔ اج رہیا رہ کے۔ کیوں؟ سانوں کم تے کرا۔ چل لدھ پانی، پانی تے لدھ۔ پر ماردی آ۔ آ نہیں ماردی۔ چل۔ ماردی تے نہیں فیر۔ نہیں ماردی۔ پانی بڑا وچ، کم کرن دے مڑے نوں۔ انج ای گل اے۔ لدھ آئے۔ وے ہاں، تیرے ہار نہیں کم اے پورا۔ نہیں پیندا۔ ویکھ کم کردا۔ لے لدھ گھتا کوئی ماریا سو۔ ہن ہولی ہولی جھاکا لے گیا سو۔ او ماریا سو۔ چل۔ روز آویا کر ڈیرے، سانوں کم کرایا کر۔ کم نال کرایا کر کے۔ کوئی نہیں، پیندی پئی آ۔ لے۔ ڈول تے نہ نا۔ ہن ایہہ ڈرمی اوہدے ہیٹھ کرنا پانی دے۔ ایہہ پیا ایتھوں رکھ۔ کتھے وچ ہے ایہہ پانی؟ لیا ہور۔ لے آویندا کہ میں آواں؟ ویکھیا ای فیر کمڈ ہے کہ نہیں شافے؟ لے، لے آ۔ لے آندا کہ چل لدھ۔ کدھر؟ آہ وچ لدھ پانی۔ شافے سانوں کم کراندا ایویں نہیں اے۔ پروہنا آیا اے، ہن سانوں کم تے کرانا سو۔ کیوں وی پروہنیا؟ اور کی؟ ہاں، نانکے آئے اے۔ لدھ اڑے جا فیر بھر۔ آ دوویں بھر چل کے۔ میں دھیان رکھنا ای نال۔ لیا سو پانی۔ ہاں۔ ہن فیر ساڈا کم کرائیں دا سانوں؟ نہیں۔ کیوں؟ ہائے۔ تھک گئے؟ نہیں۔ فیر؟ مونڈھے۔ مونڈھے پیڑ کرن لگ گئے نیں۔ لو دھار، لو دھار، چک لینے آں دابڑا۔ ویکھو شافع نانکے آ کے تے سانوں کم کراندا پیا۔ ایڈا چنگا منڈا اے۔ کیوں وئی شافع؟ چنگا اے کہ نہیں؟ اچھا بچہ اے۔ فیر لیاؤن لگا پانی۔ واہ، لے آ، لے آ جا کے بھر، میں لے آ جانا۔ چلا ہن۔ کم نہیں کرانا۔ ہن کہندا سی میں تہانوں کم کرانا نال۔ چل ہاں۔ کوئی گل نہیں۔ ہن ٹر چلے۔ کوئی گل نہیں۔ نس چلے۔ او لے جا۔ آ جا واپس۔ میں اینے جی تھک گیا۔ میں ہور تھکنا نہیں چاہندا۔ بھائی شافع صاحب ٹر گئے نیں گھر تے پانی ایہناں نوں نال ڈھوایا تھوڑا تھوڑا، دھیان شیان رکھیا نیں، نال تھوڑا جیہا کم کرایا نیں۔ تے باقی جیہڑا نا ہن ایہہ مجھاں نوں پانی ڈاہن لگ گیا، آخری رہ گئی اے، ایہنوں ڈاہنے آں۔ تے رحمت صاحب جیہڑا نا گاواں نوں ڈاہندے نیں پئے کھول کے۔ بجلی آ گئی جی؟ بجلی تے کوئی نہیں جی آئی تے پانی شانی مجھاں نوں ڈاہ رہیا تے احمد صاحب نالو نال پٹھے وی پا رہے نیں تے شام پے چلی اے، ٹھنڈ واہوا ہی ہو گئی اے تے بجلی دا ہن ویٹ کر رہیا، آخری واری کترنی اے، کوئی نہیں آئی۔ تے چیک کرو، ٹھنڈ واہوا ہی اے۔ کیوں بھائی صاحب، ٹھنڈ کوئی نہیں نا؟ واہوا ہی۔ واہوا ہی۔ چیک کرو، اندر پٹھے شٹھے پے گئے نیں تے بجلی آئی کوئی نہیں تے ہن طیب ہور بالن لگے نیں اگ۔ ٹھنڈ واہوا اے، تد وا تے جھٹ کو اگ بال کے بہن لگے نیں۔ تے چیک۔ گاواں ہی رہ گئیاں۔ تے گھوڑی، گھوڑی نوں دوجی واری پئی کوئی نہیں۔ نہیں پئی، مک گیا۔ یس۔ احمد، اگ ہی پھڑ کے۔ لے، پھڑ لے۔ اگ نہ بجھائیں، بڑے واسطے نہ بال۔ ہور لیاواں لکڑاں؟ لے یار، اک واری چنگا بھانبڑ۔ اک واری چنگا بھانبڑ ماریں۔ یا موٹیاں لیاویں۔ پتلیاں لیاویں؟ پتلیاں لے آؤنے۔ ٹھنڈ ہو گئی اے، ہن مجھاں نوں بنھنے اندر۔ بنھ کھڑیاں۔ شاباش، شاباش، شاباش۔ چس آئی جی؟ اوئے، قسمے چس آ گئی۔ شاہ، بچھے بُچھے سدھے کر۔ اوہ مجھ نوں ویکھی جاندا اے۔ احمد پیر سیکن لگیا بوٹاں دے اتوں۔ ایہہ سڑ جانے نیں۔ ہاں، بھاویں ایہنوں پتہ ہی نہ لگے تے پیر تھلے سڑے ہون۔ چس آئی سو۔ مار چک لے، شزا تک جاندی۔ نہیں، دھوں دی۔ مینوں تھوڑی جیہی دے ہڑ، فیر میں مجھاں بنھاں۔ اوہ بجلی آئی۔ اکھاں سیکیاں جا رہیاں نیں، فل انجوائے ہو رہیا۔ بچھا آیا۔ احمد، توں ایہنوں ڈک باہر کڈھ کے۔ نہیں۔ من گئے آں بھائی، من گئے۔ میں نہیں نا قابو ہوندا، منیا نہیں۔ ہن ایتھے نال مچھی ہوندی تے فیر چس آؤنی۔ چل ہاں۔ انج دی اگ نال بلی ہووے، نال مچھی کھانے آں۔ پوری فلماں والی اگ بلی اے۔ ایہہ دستی اگ بالی اے سیال وچ۔ اینے چر تہاڈے کول نہیں بلدی۔ چیلنج کردے آ سانوں۔ تہاڈے کول لکڑیاں ہی جوڑن دی تہانوں نہیں جاچ۔ چلو، جھٹ کو ہتھ سیک لو۔ فیر پر بجلی آ گئی، پٹھے کترو۔ آ گئی جی۔ میں اکٹھیاں کیتیاں نیں، اگ تے بل جانی سی نا۔ مہربانی اے تیری یار۔ مکا ہڑن لگے او۔ پہلے کوڈیاں تروڑ لئی۔ ہاں، اوہ سامنے بالن ہی بالن۔ کل ہور تروڑ لاں دے۔ جاؤ مکاوو پہلاں، فیر اگ سیکنا۔ چلو اسیں فیر سیک کے کتراں دے، تسیں 2 منٹ سیک لؤ۔ موٹر سائیکل نال اگ مچ نہ لائیے۔ مجھاں بجھ گئیاں نیں ساڈیاں، ہن اگے چھار کرنے والا کم رہ گیا۔ ہیں پاپا؟ اساں نہیں لانی مچ۔ ایہہ لمی ٹاہنی۔ چل توں گھر جا، توں ولاگ چاڑھ۔ مینوں ویہلیاں کر چھڈیا احمد نے تے۔ اسیں اگ پائی سکی نا، توں نکل۔ تیرے تھاں اوہنے بنانی اے۔ آہو، مینوں ٹھاندا پیا بئی تھاں۔ ایہنوں پٹھے کترن تے لاؤن لگا، تسیں اوہ چھاڑ کے سٹ۔ ہاں۔ چلو۔ تیرا ای فائدہ، نہیں تے آہندا تے میں لگا جانا کترا ہر پٹھے۔ لو بھائی، اگ سیکدیاں سیکدیاں بجلی فیر بند ہو گئی جی۔ تے ہن جیہڑا نا دو کو لکڑاں ہور چک کھڑدے آں، جھٹ کو فیر اگ سیکنے آں، بجلی دا انتظار کرنے آں۔ مجھاں شجھاں تے اندر بنھ چھڑیاں نیں، کم پٹھے کترنے والے رہ گئے۔ اوہ ہن پتہ نہیں کس ٹائم مکنا اے۔ ہیں احمد؟ کوئی نہیں گل، لکڑاں رکھ دے۔ اوہ بڑیاں جی۔ بہترین اے، ایہناں نوں چمبڑ گئی نا، ایہہ جھٹ کٹ جان گیاں، موٹیاں نیں۔ شہاب نوں کوئی نہیں ٹھنڈ لگدی۔ پرواہ ای کوئی نہیں، مڑا چڑھایا۔ ہائے ہائے ہائے۔ ٹھنڈ تے لگدی اے بڈھیاں نوں تے بچیاں نوں۔ ہائے۔ جوان آدمی نوں۔ جوان آدمی۔ تے چل ہاں سٹ۔ چڑھ اگاں اتے کوٹھے تے۔ توں اگاں ہو نا، پانی فیر پیندیاں نیں پیاں۔ پانی تے پی لین دیو کٹیاں نوں۔ جھٹ بہہ جو، جاندیاں نیں اندر، جاوے تے کر چھڑنے آں۔ بجلی اپنی آ گئی جے تے باقی جیہڑا نا باہر اگ بھالدی جے تے اگ بہہ کے سیکدے ہاں۔ ساڈا نھیرا پے گیا، کم شم مک گیا اپنا سارا۔ اگے چادراں شادراں کر چھڑیاں نیں، گھوڑی اگے نہیں کیتی ہوئی اے، گھوڑی اگے وی کر چھڑنے آں۔ کم رہ گیا پٹھے کترنے والا تے بھانڈے دھونے والے ہی پئے ہن، کیونکہ بجلی آؤنی سی تے بھانڈے دھوئی جانے ہن تے احمد صاحب بھانڈے پئے دھوندے نیں۔ تے باقی جیہڑا نا اگ بالی سی باہر تے سیکنے آں پئے۔ شہاب صاحب ہن ویہلے ہوئے نیں، ویہلے ہوئے نیں۔ ویہلے ہوئے جے۔ ویہلے ہوئے نیں۔ ویہلے ہوئے نیں تے ہن آ کے اگ سیکن لگے نیں۔ آ جامے دی والا توں۔ بھئی بجلی آ گئی اے تے ہن کترنے نیں پٹھے۔ تے جیہڑی اک واری رہندی اے، ایہہ ساری کترنی اے۔ تے احمد ہوری اودھر چیک کرو، اگ پئے سیکدے نیں، چادراں شادراں اگے کر چھڑیاں نیں مجھاں دے۔ پٹھے شٹھے کتر چھڑے نیں تے ایدھر چیک کرو، اگ وی بجھ چلی اپنی، کولے رہ گئے نیں، سیک لئے جے نا۔ کولیاں دی جسل نہیں گے۔ نہیں گے تے گھر جانے the time ہو گیا، نہیں تے دھرے نیں تے منجی ڈاہ کے دھر لئے۔ ایتھے ای اسیں سون گے۔ تے سوں رہے، شہاب نوں اج بسترا تے اوہ ایتھے ای لیا دینے آں۔ آہندا میں ایتھے ای۔ اوہناں دا کپڑا پا لیں، توں ایتھے سونا۔ اتے ایتھے میرے چادر لا چھڑو، اینج توں تریڑ نہ پوے، تھلے منجی ڈاہ چھڑ، کول کالے منجی دے، صبح نوں چک لیو مینوں آ کے۔ تے آ پردے شردے کر چھڑ لگے اگے۔ حال ویکھ، ممی ڈیڈی بن کے تے ہن چلا گھر۔ ایہہ ویکھ، پاٹ گئی جیکٹ ای ساری۔ دھر دھر کے میں ایہنوں سجا سجا کے تے اوہ ویکھو۔ تے تینوں کیہنے آکھیا سی پہلاں سجا؟ بندہ پہلاں ای جیوں ای کوٹ آیا پاؤندا اے۔ دھر دھر کے ای تے خراب کر چھڑیا۔ مینوں سوہنی لگی سی پر اوہ پاٹ ای گئی ساری۔ آہ توں لگ رکھنا لگ پئی۔ گھوڑی والے کمرے تے۔ پاپا نے آکھیا وی سی۔ بھئی گھوڑی اگے چادر شادر وی لا چھڑی اے، حویلی والے اگے وی لا لو چھڑی اے۔ سارا کم ہو گیا، پٹھے شٹھے کتر چھڑے نیں۔ تے چیک کرو، نھیرا فل پے گیا اے تے ٹھنڈ وی واہوا ای ہو گئی جے۔ باقی کم شم ہو گیا تے گھوڑی کڈھی سی باہر تے وصی صاحب نوں اٹھا وی دتا اے۔ تے باقی جیہڑا نا اوہدی ویڈیو نہیں سی چکی بنائی، کیونکہ روز گھوڑی، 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 بندے بور ہو جاندے نیں۔ تے باقی کم شم ہو گیا تے بجلی ہن آئی سی، پٹھے شٹھے کتر چھڑے نیں، اگ شگ بجھا چھڑی اے، سارا کم ہو گیا، نھیرا ای نھیرا ہو گیا۔ باقی ہن مارنی آ تالا تے چلنا گھر۔ کہ ایہہ ہوندی اپنی روٹین۔ تے اج پٹھے کونی ہن لیاندے، کل لیاؤنے ہن۔ تے باقی کم شم ہو گیا۔ تے اس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تے جے تہانوں ایہہ میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازم کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر چھڑیو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔